شادی دی شین دا دوسرا نقطہ گیا موسیقی موسیقی شادی دی شین دا دوسرا نقطہ گیا ٹھمکیاں دا نقطہ موسیقی دا نقطہ گاجے واجے دا نقطہ اللہ اکبر ناچ گانے دا نقطہ کنجریاں والا نقطہ اللہ اکبر اللہ ہے جناب پراتاں کھڑکان دا نقطہ اللہ اکبر رسم گناتے جناب طرح طرح دیاں جناب اے خرافاتاں کرنا اے نقطہ اے لونا ذرا مشکل نقطہ لاتھ دینا اللہ اکبر اللہ شروع اندر میں دسیا نقطے لوں دیاں کتے جناب ابا رو سو پیندہ ہے کتے اممہ رو سو پیندیے کتے ویر رو سو پیندہ ہے کتے جناب پین رو سپیندی جناب کتے جناب رشتہ دار رو سپیندے نے اللہ اکبر اللہ اے دوسرا نقطہ گیا موسیقی دا اللہ جان دے میں تے ویکھیا ہے تسی بھی ویکھیا ہوئے گا بڑے بڑے وڈے حاجیاں دا اے حال بڑے بڑے وڈے نمازیاں دا اے حال بڑے بڑے وڈے مولویاں دا اے حال شادی دے موقع تے نچ دے تے ٹپ دے نظر ہوندے نے شادی دے موقع تے جناب کنجر بلائے ہوندے نے شادی دے موقع تے جناب ناچ گانا بندہ نظر ہوندہ ہے نا بندہ سمجھدہ ہے جناب انہیں بڑے حج کر لے یہ بندہ بن گیا ہے بندہ سمجھدہ ہے انہیں بڑیاں نمازاں پڑھ لیاں یہ بندہ بن گیا ہے بندہ سمجھدہ ہے تے مولوی ہے بڑیاں تقریران کر لیاں بڑیاں تقریران سنتے سنا لیاں بڑا قرآن دا علم رکھ دے بڑا حدیث دا علم رکھ دینا مگر جدو شادی دا موقع ہوندہ ہے نا اے جناب نچ دا نظر ہوندہ ہے اے ٹپ دا نظر ہوندہ ہے بندہ سمجھدہ ہے اے تے بندہ بن گیا ہے مگر شادی دے موقع تے جدو نچ دا ٹپ دا نظر ہوندہ ہے بندہ آندہ اے تو بندہ ہے تے وچوں شیطان نہیں اے وچوں بولو میں نہیں کہنا آپ ہی بولو وچوں میں ادب دا جملہ اے وچوں بے حیا ہے اے دے واسطے دنیا نے دے بڑے بڑے جملے کڑے نے چلو میں تھوڑی جی رعایت کرنا اے اتوں بندہ لگ دے تے وچوں اے کوئی ہوری شے اللہ اکبر اللہ حضرات دیوکار اللہ اکبر تو حاجی صاحب نے وچوں کوئی ہوری شے تو جناب نمازیے وچوں کوئی ہوری شے تو مولویے وچوں کوئی ہوری شے بنیا بیٹھا ہے اللہ اللہ تو نام بڑے سونے بڑے پیارے تو جناب نام اسلامی رکھی پھر دینا وچوں کوئی ہوری شاید پیر سونے نامہ نڑ گل نہیں بننی گل کم نڑ بننی ہے گل کم نڑ بننی ہے اللہ اکبر اللہ نام تو نے محمد علی رکھ لیا کیا یگی بس مسلمان کی پہچان ہے اللہ اکبر نام تو نے محمد علی رکھ لیا کیا یہی بس مسلمان کی پہچان ہے نام تو نے محمد علی رکھ لیا کیا یہی بس مسلمان کی پہچان ہے وقت تجھ کو نگی بندگی کے لیے حق سے غافل گئے تو زندگی کے لیے زندگی کے لیے بندگی سے دور گئے زندگی کے لیے بندگی سے دور ہے کیا یہی بس مسلمان کی پہچان ہے اللہ اکبر اللہ ناوا نڑ گل نہیں بننی گل کام نڑ بننی ہے نا شادی دی شیندہ دوسرا نقطہ ہے موسیقی دا دوسرا نقطہ ہے اللہ اکبر اللہ حضرات دیوکار اللہ پاک نے اپنے قرآن پاک اندر
اللہ پاک فرماتے نے کائنات دے لوگو اے جناب والا اللہ پاک نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُهِينٌ۔ اللہ پاک نے قرآن پاک اندر موسیقی دا تذکرہ جو کیتا فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ اللہ اکبر فرمایا جڑا بندہ لہو الحدیث خرید دینا فرمایا اولئک لہم عذاب مہین اللہ پاک فرما دینے انہا واسطے ذلت والا عذاب ذلیل کرن والا عذاب یعنی جناب والا جہنم اندر عذاب انہا واسطے تیار لہو الحدیث تو مراد کیے نا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرما دینے کائنات دے لوگو لہو الحدیث تو مراد گانا بجانا گئے آلات موسیقی ہے اور جناب بڑے بڑے ایک مفسر نے حضرت امام مجاہد رحمت اللہ علیہ اللہ اکبر فرما دینے لہو الحدیث تو مراد گانا بجانا گئے آلات موسیقی ہے اور اللہ پاک نے قرآن پاک دے دوسرے مقام سے فرمایا اللہ پاک فرما دینے فرمایا وَاسْتَفْزِزْ مَنِ اسْتَطَعْتَ مِنْهُمْ بِصَوْتِكَ اللہ پاک نے اس جگہ تے فرمایا وَاسْتَفْزِزْ مِنْهُمْ بِصَوْتِكَ اے جڑا بِصَوْتِكَ نا حضرت امام مجاہد فرما دینے اے بِصَوْتِكَ تو مراد کیا ہے فرمایا اے شیطان دی آواز ہے اللہ قرآن دی تفسیر دا مطالعہ کریے نا بِصَوْتِكَ یعنی گانا بجانا شیطان دی آواز ہے ڈول بجانا شیطان دی آواز ہے ناچ گانا کرنا شیطان دی آواز ہے تپلا تے سرنگی شیطان دی آواز ہے اللہ اکبر آلات موسیقی اے بانسری شیطان دی آواز ہے اللہ اکبر حضرات دی وقار آئیے میں حدیث پڑھنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے فرمایا قیامت دے قریب انج دے لوگ آنگے فرمایا انج دے لوگ آنگے جنہیں شراباں پینگے مگر شراباں دا نام بدل دینگے اللہ انج کہے گا جناب میں وسکی پی کے آیا میں کوٹلا کے آیا میں دیسی پی کے آیا میں ولیتی پی کر کے آیا میں جناب کشلا کے آیا میں پیکلا کے آیا فرمایا شراباں پین تو بعد ہیں جی جناب اونا دے سیران تے اونا دے سامنے ہیں جی جناب کنجریاں نچن گیاں لڑکیاں نچن گیاں ہتھاں دے اندر آلات موسیقی ہوئے گا اللہ گانا گاجا واجا ہوئے گا اللہ اکبر فرمایا جدوں انج دا ماحول بن جائے گا آج ویکھو تے سیدہ فرمایا جدوں انج دا ماحول بن جائے گا قریب ہے کہ اللہ پاک انہاں لڑکیاں سمیت آلات موسیقی سمیت شراب دے نشے اندر اللہ انہاں زمین دے اندر دنسا دے گا اور اگلی گال اللہ دے نبی فرمایا قرادت والخنازیر فرمایا قریب ہے کہ اللہ پاک انہاں دیاں شکلاں باندراں ورگیاں بنا دے گا اللہ اکبر اللہ ایک کون آلات موسیقی سنن والا آلات موسیقی نال پیار کرن والا روح کی غذا گانا بجانا ڈر لگ دے اے کلباں ویچ شراب دے نشے اندر دو کے کنجریاں دا ڈانس ویکھن والے آلات موسیقی سنن والے قریبے کہ اللہ پاک تینوں کلاب سمیت زمین دے اندر دنسا دے گا اور رسم ہنا دے موقع تے
بیٹھک دے باہر کنجریاں نچدیاں پیاں ناچ گانا ہوندا پیا رسم ہینا دے موقع تے ٹھمکیاں دا نقطہ اے ہوندا پیا قریب ہے کہ اللہ پاک تینوں تیری بیٹھک نو تیرے گھر دے افراد نو زمین اندر دنسا دے اور جس شادی تے اپنی بات نہیں جس شادی تے ڈھول بجایا جاندے گانا باجا ہوندے بانسری ہوندی ہے ڈر لگدا ہے کتے ایسی برات نو اللہ قرادۃ والخنازیر نہ بنا دے قیامت بالکل قریب ہے قیامت دی نشانی کہ بڑے بڑے حاجیاں دی برات منڈے دا نکاح کرنا ہے کی ہے جی کوئی ایک منڈا ہے اور ٹھیک ہے کوئی ایک کے ایدے نال گاجا واجا ٹول تمام کنجر کھانا ہونا چاہیے فرمایا ڈر جاؤ کتے اللہ انہاں دیاں شکلاں باندراں ورگیاں نہ بنا دے اور باندر تے کئی بنیا ہوندے بندہ شراب پی لوے نا بال بکھرے ہوندے کپڑے باہر ہوندے زبان گندی استعمال کر رہے ہیں باندر تے ادھا پہلے ہی بنے ہیں فرق صرف شکل بدلندہ رہ گیا کہتے اللہ کسے دن وہ بھی بدل دے گا فرمایا شادی دی شین دا دوسرا نقطہ ہے موسیقی دا شادیاں نو موسیقی تو پاک کرو اور اللہ جان دے اے نکاح پڑھانا ستے جائیے نا تے کئی شادی محبت نال ٹائم پھر 4 گھنٹے دا پہلا دے دن دینا انہوں نے کہی دا زور پڑھا لیے نہ کر سب زور نہیں اتھے آ کے ٹھیک ہے جی پھر 4 گھنٹے انتظار کروا کے ساڑی رڑی کٹ دے چنگی ہے تے پھر جدو برات ہوندی ہے نا ادھا پونا گھنٹہ سانو ٹول سنوں دے سنو جی کاری صاحب ہے اسی کام بابا سونا کر دے پہ کیا تماشا ہے نماز بھی پڑھی جا رہے ہیں قرآن بھی سنی جا رہے ہیں حدیث مصطفیٰ بھی سنی جا رہے ہیں اوہ تیرے تے اتنی تبدیلی نہ ہے کہ تو اپنے بچے دا ویاگ کرن جائیں تے تیرے بچے تیری گل من کے اپنی شادی نو آلات موسیقی تو پاک نہ کرن پھر سمجھ لے تیریاں نمازاں دا انہاں تے اثر